واسطے وسیلے پاتن یہ کہ تو نے ہک شیر چا پڑھ سے ہک باندھ چا پڑھ سے لگا تو نہ پڑھ آ ضرور اندی محبت دا تقاضا ہن میں شیر پڑھدا ضرور ہاں تو سم کو دعا کرے شیر دے رکھوں پنجا سالہ ورد اندے اتنے بڑی طاقت لگ دی ہے اندے کتے بڑی پارٹی چاہیے تو کو آگے عرض کر گیا وہ پڑھاون والے مکی مدنی عربی فارسی ٹور گئے ہوں میں کی میں آخا جو میرے کو کوفی شامی کھڑن تھے بہرحال انہیں دیہاتی ہوئے بہرحال میں انہیں کنے پوچھے پڑھو انہیں کہا ضرور پڑھو ہوں اے انتر تے اے بجن یہ رہ گئے تو مڈے تے ناراض نہ تھی وائے تو اونچے آواز نال سلوات پڑھو ایک دفعہ زبان کو باتی معطر کرو چا
پڑھو چاہو چے آواز میں شادی والا آؤ تشریف گھندو ہمیں بسم اللہ ہمیشہ گزارش کردہ سوال کرو ناصر تو سے ورد کیوں بنائی مومن کیوں فرمائش کردن ہمیشہ ایشا گزارش کردہ ایجو عرض کردہ صرف این شیر دے واسطے وردے این شیر دے واسطے جناب دا فرمان ہے کیڑا شیر مقتا مصائب دا شیر مقتل دا منظر رومن والی اکو دعوت دینا جڑے این نیتوں گھروں ٹرن رسول دی تھی کو جوڑی دی مکان دے جے کو درد سین زینب دے ویر دا سامن دے بدل دی کار اک وکسی تعارف کراما کیری سین دوائنے ممکنات دی شہدادی امکان دے بادشاہ دی بھین اکیلائے آل محمد عالمہ غیر مولمہ کربلا دی شیر دل خاتون محرومت المسرت پچھو عربی پڑھے ہویاں کنے پڑھے لکھیا کنے محرومت المسرت کئی کوادن جے کو پوری زندگی خوشی نصیب نہ تھی بسم اللہ جزاک اللہ بسم اللہ محرومت المسرت قوادن دے کو پوری زندگی خوشی نصیب نہ تھی ہوئے سید رنج نہ تھی منتا کا شام دی مسافرہ بین سن لاشے بھائی دینا سریا صدق تھی پوما کفن میں پوا تیری قسمت آفرین اجراکم اللہ ناراض نہ تھی میں نیاز حسین قبلہ میں ول نہ پڑھدا پارٹی ساتھ نہیں رہی بند پڑھدا نیاز حسین توجہ کریں سندا روز اسے قبلہ تھوڑا جہاں لفظاں تے غور کرنی پوندی ہے سین دا بند پڑھدا نام نہ میں چاہندا تعارف کروینا کون آئیے کتھاں آئیے کیویں آئیے عرض کریاں علی اکبر دی او ملکیت وچ وہ لاہ پئی مریم سغرائے مجبور ہم شیر کو نظر آیا باس کفن دے با پھرا بسم اللہ کوئی آواز نہیں بسم اللہ ہاتھ کیوں بندو میرا سردار میں ول پڑھتا جا آفرین اجرکم اللہ جزاک اللہ عرض کری علی اکبر دی او مل
ملکیت وچ وہ لہ پئی مریم سورائے مجبور مشیر کو نظر آیا بس کفن دے با تریجا مصرا سن جے پچھڑی تا پھرا سین فرمیندے ناراض نہ تھی او چن ویرن وہی بھی ناصر بے پروائے میرے سر دی چادر بچ ویندی تے کو ویندی کفن سین دعواد ناراض نہ تھی او نمی رو سکتی مجبوری آن دماغی نا کفن دے ویر شکایت کریں میں خود محتاج ردا دل چاندے ایک بند پڑھنا جدن دا میں شیخ پورا آمن لگا میں غالباً وہ بند کہیں نہیں پڑھا آج چاہنا وہ بند پڑھا چاہ نیاز حسین لفظ دے غور ہوئے عرض کریاں جدہ ڈھلے ہوئے بخت جی او ملن آئی تے عباس دی سین پھرا ڈٹھا ہر مقتول نے آؤ کھا لہندا بچ بن دے جائے زہرا تریجا مطلع سمجھے سین عرض کریے نتی حقل عباس نے او اکبر کو وہ میں ہاں مجبور حیات ذرا پوچھتا سے کیوں اوکھی لتھیے آج پالن والی اجازت رہے ہوتا حسین دیکھ حرم دوائن پڑی ونجا ترائے حرمن تیرے امام دے جیندی ہنچ نہیں آئی میری بہن میری دھی میری ماں میرا عزیز میرا بزرگ خالی نہ اٹھیں اے کوئی بہادر نہیں جو بندہ رووے نہ تے خالی اٹھے سین دی آمد بارہماں کا موجود ہے سین دا نام نہ میں چاہندہ تیرے پاک امام دے ترائے حرمن نام نہ میں چاہندہ کیرا حرم ہے تے توں سمجھیں عواب چم زخمی تلیاں او سید جاں وہ کی تے سین نے وین حسرت دے تیرے گھر وچ لکھ میرا جڑٹھے میں ردیاں وچ غربت دے سنیے لواز سے بی بی آدھے تم باج کفن او میں باج رضا وہ ہیں رنگ سارے قدرت دے تیری بھین دی کرم نواز تے لنگ بیسن دے قسمت دے یہ آخری شعر دی خاطر میں بند پڑے تھوڑی سمجھ آئیے یا کہنا رمز آخری شعر تیری بھین دی کرم نوازی تے سین پیا دے وارث کو تیری بھین دی کرم نوازی تے لنگ ویسن دی قسمت دے حسین دی آدھی بیوال بھجائی دوائن سمجھے شہید بھرا دو دے کہ میرا بیر اجازت بھرجائی کو جواب دے ماں جواب سنی تا خط تیار کر امام اجازت دیتی ہے میری سین بھرجائی کو جواب دے بی بی آدھی جنہ بخت ڈھلن او اشرافاتے وہ دکھان دے لا تادا دے بے بار پھیکے بین نہ کر تیرا جیند پتا رسا ہاتھ کیوں نے مرنا یار آگ سر بسم اللہ بسم اللہ اب آدھے جنم بخت ڈھلن او
شرافاں تے وہ دکھان دے لا دادا دے بے وارث تھی کہ وین نہ کرے تیرا جیندہ پتا سجا